جناب غلام عباس صدفی صاحب۔ اب آپ کے سامنے بحر المصائب ذاکر اہل بیت جناب ملک علی عباس علوی صاحب پڑھیں گے۔ آپ تمام حضرات سے گزارش ہے کہ برائے مہربانی جلد از جلد تشریف رکھیں۔ آج کی یہ مجلس عزا ہمارے چیمہ برادران نے اپنے مرحومین برادر سرفراز حسین، برادر قمر عباس، برادر ذوالفقار علی اور اپنی ہمشیرہ محترمہ کے ایصال ثواب کے لیے منعقد کی ہے۔ ہماری دعا ہے کہ اللہ تعالیٰ تمام مرحومین کو جوار معصومین علیہم السلام میں جگہ نصیب فرمائے اور ہمارے تمام برادران کی تمام نیک دلی خواہشات قبول و منظور فرمائے۔ برائے مہربانی تشریف رکھیں۔ نعرۂ تکبیر، بآواز بلند جواب دیں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ برائے خشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات۔ اللہم صل علی۔ گزارش کروں گا ذاکر اہل بیت جناب ملک علی عباس علوی صاحب سے کہ وہ آئیں اور مومنین کے قلوب کو ذکر محمد و اہل بیت محمد سے معطر فرمائیں۔ ذاکر جناب ملک علی عباس علوی صاحب۔ چلو ٹھیک ہے۔ کنا کو ٹائم؟ بندہ کو آ گیا پچھے ہن؟ نہیں، دس نا، پھر میں ٹائم اونا دیو، پھر میں اسے ٹائم تے چھڈاں، ٹھیک۔ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ نحمدہ و نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ قل ھو اللہ الصمد، لم یلد ولم یولد۔ صل علی محمد و آل محمد۔ جیہڑے بیٹھے ہو، صلوات بآواز بلند پڑھو۔ معصوم دی آمد واسطے بھی صلوات بآواز بلند۔ اس مجلس دی قبولیت واسطے ایک صلوات سارے پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات سارے پڑھو۔ بس خطبہ اتنے کافی۔ ایہہ اندر دا ساؤنڈ صحیح کر، باہر دیاں تے 40-40 آوازاں آ رہیاں نیں، اندر دا ہی صحیح کر دے۔ ست ست وی لگے ہوندے نیں، ایہنوں ٹھیک کر۔ سپیکراں the control نہیں، اس نوں توں کنٹرول کر۔ باہر ویکھ رہے آں، آوازاں بہت زیادہ۔ دعا ہے خالق و مالک، تساں تمام مومنین دا اس پاک پڑی تے ٹرایا منظور و مقبول فرما۔ بانیان دی صف ماتم وچھائی، خرچ اخراجات معصوم اپنے دربار چ منظور و مقبول فرما۔ جائیں وسن، ویہڑے وسن، مقام وسے، جتھے ذکر شاہ کربلا ہوندا ہے۔ اور اکھیاں کسے ہور غم وچ نہ روون، جیہڑیاں مظلوم دے غم وچ وسدیاں۔ شام ہو گئی۔ بسم اللہ۔ اک فقیر آ قبلہ، گل شروع کر دتی، وقت ضائع کرن والا میں ذاکر ہی نہیں، بالکل موسم دی اک چیز۔ گدا کردا، کسے جا تے گدا کیتی، جنہاں دے نام تے گدا کیتی، اگلا انہاں دا دشمن آہی۔ سدا جیو، دل بولے تے بولیں، نہیں تاں۔ بسم اللہ۔ اس کو جملے نازیبا آکھے، دل دکھ گیا۔ فقیری چھڈ دتی۔ دوپہر توں دن ڈھلیا کھلوتا، گدا کیتی اے، اگوں جھنک پئی اے۔ کشکول بابا جی سٹ چھوڑیا۔ منہ سرکار امام رضا دے دربار دے پاسے کیتے۔ امام زمانہ تہاڈی زندگی کرے، جیہڑے بندیاں نوں بولن دی عادت ہے، جیہڑے سمجھدے بیٹھے ہو، جوانی نصیب ہووے تہاڈی۔ تیز قدم بادشاہ دے دربار دے پاسے۔ جیویں دن لہندا ہے، تیویں فقیر تیز قدم چیندا ہے۔ ادوں دن لتھ گیا، ادوں بادشاہ دے دربار وچ فقیر پہنچ گیا۔ جوانی نصیب ہووے۔ جیہڑے بندیاں نوں بولن دی عادت ہے، جیہڑے لوگاں نوں علم ہے کہ زبان ملی 14 دے ذکر وچ بولن واسطے ہے، میری گل انہاں لوگاں دے نال ہے۔ جوانی تہاڈی نصیب ہووے۔ اچھا، میں بسم اللہ کراں۔ بالکل وقت، موسم، 2 دن پہلے بادشاہ دی شہادت آئی، تو میں بھائی نوں پچھیا، انہاں آکھیا جی نہیں، کسے ذکر بادشاہ دا نہیں کیتا۔ تو واجب سمجھدے ہاں، کیونکہ حق بندا ہے۔ دن لہہ گیا، شام ہو گئی۔ ایہہ والی خراسان دی چوکھٹ تے پہنچ گیا۔ کائنات دے امیر امام دے دربار دے دروازے تے پہنچ گیا۔ اس نے ڈٹھا ہے تے سامنے دربان کھلا ہے، جیہڑا بابا جی دروازہ حرم دا بند پیا کردا ہے۔ اس آواز دتی، بندہ خدا، ذرا 1 منٹ رکیں۔ اس دربان نے چابی مروڑ دتی۔ اس آکھیا، اللہ دا ناں، 1 منٹ رکیں، میری اک گل سن لے۔ اس چابی بند کیتی، تالا لا دتا۔ ہاں بھئی، سنا گل۔ اس آکھیا، دور توں آیا، قصور تیرا نہیں، میرا ہی ہے۔ ایتھے آ جاؤ، اوتھے دھپ ہے، ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ۔ دوڑ تے میں بڑی لائی، لیکن ہن شام ہو گئی، سفر تے میں بڑا کیتا ہے۔ البتہ تینوں تکلیف نہیں دیونی۔ ایہہ دروازہ جیہڑا بند کیتا ای، اک واری کھولیں تے اپنے کول 5 منٹ the time. چھیواں میں لاواں، گریبانوں پھڑ کے باہر کڈھ دے۔ اک جملہ آکھن لگا تے پہلے توں آخری بندے نوں دعوت پیا دینا، جنہاں دے دل وچ انہاں دی محبت ہے، آندے ہی اتھے محبت والے نیں۔ ہاں، دوسرے کی آؤنا، ہر دے نصیب وچ تے ہے ہی کچھ نہیں۔ ہاں، واہ جی واہ، ٹائم ودھیا ہے۔ تساں جیو، تہاڈی زندگی۔ اس آکھیا، دروازہ کھول، 5 توں چھیواں منٹ نہیں، کجھ منگنا ہے، زیادہ وقت نہیں۔ قصور میرا ہی ہے، میں دوروں آیا سفر تے دیر ہو گئی، تیرا کوئی قصور نہیں، تیری منت ہے۔ انہیں کہیا، سویرے آویں، دروازہ کھلسی، منگ لئیں جو کچھ۔ اس آکھیا، نہ نہ، سویرے نہیں آؤنا، سویر تک لینا ہے۔ جوانی۔ میں بسم اللہ کراں۔ سب بولنا۔ بھلا ہووے تہاڈا۔ سویر تک لینا۔ صبح تک لینے؟ ہاں۔ ہن سویرے واہ، ایڈا پندھ کر کے میں ایتھے بیٹھا رہاں، اوہ شے منگن۔ ایہہ بڑے وڈے بادشاہ۔ اس آکھیا، کے لینا ای؟ اس آکھیا، صبح دن چڑھن تک بادشاہی لینی، ہور کے لینا؟ تہاڈی ہزاراں سلام۔ ایہہ تیرے ہی ہادیاں دا، ایہہ تیرے ہی پیشواواں دا مقام ہے۔ باقی کوئی پیر ویکھ لے، بالاں توں کھوہندے پھردے۔ ہاں۔ ایہہ تیرے ہی ہادیاں دا مقام ہے، ایہہ تیرے ہی رہبراں دا مقام۔ اس آکھیا سویر تک بادشاہی لینی۔ قریب اک راجہ ہے، نال اوہ ریاست دا امیر آدمی۔ اوہ سن رہیا بھئی ایہہ فقیر ہے، ایہنوں آکھ رہیا دروازہ کھول، 5 منٹ، بادشاہی لینی۔ شاہ جی، ایہہ جملہ تہاڈی نذر پیا کرنا۔ جیہڑا آکھیا نا دن چڑھن تک بادشاہی لینی، دربان دیکھ کے آکھیا، تیرا دماغ درست ہے؟ اس آکھیا، درست ہی ہے تے اس دروازے تے آیا کھلوتا۔ ہائے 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 ہائے، او تہاڈی جوانی سلامت۔ کدی ویکھیا ای کوئی الو دا پٹھا وی ایتھے آیا ہووے؟ درست ہی ہے تے ایتھے آیا کھلوتا۔ اس آکھیا، جا بادشاہ، وقت مک گیا، سویرے کھولاں گا۔ اس آکھیا، ٹھیک ہے، نہیں کھولدا تاں نہ کھول، تیری اپنی مرضی ہے۔ دروازہ کھول جاندا، ذرا سامنے پیش ہو تے نہ کھول، جا اپنا کم کر۔ ایہہ چوکھٹ وی تے میرے بادشاہ دی ہے نا۔ جے ملنا ہے تے ایتھوں وی مل جانا ہے۔ ٹھیک ہے، نہیں تے نہ سہی، موج کر اپنا، نہیں کھولدا نہ کھول۔ لو، بادشاہ دے دروازے تے سر رکھ دتا۔ تے گل کی کرن لگا، بادشاہ، تہاڈے واسطے کوئی گل نہیں، میرے واسطے بڑی وڈی گل ہے۔ فقیر ساں، تہاڈے نام تے صدا کیتی، اگیوں طعنہ وجا ہے۔ فقیری چھڈ آیاں، فقیری دا آخری سوال ہے تیرے بوہے تے، ایہدوں بعد کرنی نہیں۔ کوئی بیٹھے ہو، کوئی پچھلے وی کدی بولو گے؟ ایہہ آخری سوال ہے، ایہدے بعد فقیری ختم، کرنی نہیں۔ فقیری توں دل رج گیا، طعنہ ماریا ہے، دل دکھی ہو گیا ہے۔ بادشاہی کرن تے دل ہے۔ بھلا ہووے جیہڑے بولدے بیٹھے، جیہڑے نہیں بولدے خدا انہاں نوں توفیق دیوے تاکہ لسٹ چ ناں جاوے انہاں دا۔ ہور کوئی تہاڈے بولن دے نال مینوں کوئی پھل نہیں تن کو لگ جانے ایتھوں نکلن لگیاں۔ ذاکر تے سیالکوٹ آلیو، حقیقت ہے، منبر رسول ہے، میرے ناں نال باہر سیالکوٹ ہی آندا ہے۔ قسم مولا دی، باہر پہاڑ چ جسلے جائیدا، انہاں کہیا، "او سیالکوٹ والا آ گیا۔" ہاں، ایتھوں فیر دے ایتھے بڑے بڑے گئے نیں، ایتھوں آئے گئے۔ ایہہ انہاں دی کریمی ہے نا۔ 13واں سال مک گیا تے فقیر ایتھے کھلوتا۔ چادر چٹی لے کے آیا ساں، داغ اج وی کوئی نہیں، چٹی ہے۔ ایہہ بڑی وڈی گل جے، ایہو ہی بات جے ساری۔ ایتھے کئی آئے تے لبڑ کے ٹر گئے۔ ایہہ چٹی چادر ہے، جدوں داغ لگنا ہے نا، موت منگ لئی ہے۔ بادشاہ بڑا وڈا ہے، خرائط انہاں کول ہے۔ اللہ اکبر۔ اینوں کھلار، کہانی کیویں نہیں بندی؟ بندی ہے، ایہہ کھلووے تے بندی ہے۔ بڑی کہانی بندی ہے۔ امام دا ذاکر دا کی کم ہے، لچیاں کچیاں کردا پھرے؟ کوئی ہے کم؟ امام دا ذاکر تے پھر ہے نا، بندہ دھیاں چ بٹھاوے تے پتہ لگے پتر نہیں، کسے دی دھی بیٹھی ہے۔ علوی اوہ بندہ ہے جنہوں سید کہندے نیں کہ نہیں، تسی گھر بیٹھنا ساڈے، باقی ایتھے بہن دیو۔ بادشاہ سامنے بیٹھے نیں۔ میری اوقات ہے، میرا ہتھ پھڑ کے گھر لے جاندے۔ ایہہ کریمی ہے۔ تے جے امام حسین عزت دیوے، تے جیہڑا بندہ نہ پہنچائے، اوہ وی لعنتی ہوندا جے سارا خدا دا۔ جنہوں ہضم نہ ہووے، اوہ وی بڑا بے غیرت ہوندا جے۔ تے تسی وی کوئی کوشش کر لیا کرو، ہتھ جوڑے جے، کردار والے سد لیا کرو، چار سد لیا کرو۔ کسے امام نے نہیں تہانوں فرمایا پئی 70 سد تے پھر تیری پوری کرنی۔ بادشاہ فرمیندن، کوئی وی نہیں آندا تے خصماں نوں کھائے۔ آپ بہہ سر چ مٹی پا کے آکھ، ہائے حسین، اسی تیرے نال۔ بندے تے اج مجلساں، معافی دیونا، ناراض نہ ہونا، بہتے بندے چودھر پنے لئی مجلساں کراندے نیں۔ اللہ زندگی کرے، اوہ فیر چودھر پنے چ ہی رہ جاندے نیں۔ بھلا ہووے تہاڈے بچیاں دی زندگی ہووے۔ مولا حسین تہاڈی زندگی کرے، بھلا بھی تہاڈی حواس تے۔ تسی وی پچھے نہ نہ جایا کرو۔ انہاں کول ٹائم ہونی گوجرانوالے، فیر تسی اگے کھلوتے ہوندے نیں۔ ہن ہیگا؟ اگلی واری چھڈ کھاں، آؤندے کیویں نہیں؟ جد تسی لا لیا، اوہدیاں دو چھڈ دے، میرے کولوں پیسے لے لے، تہاڈے کول ہی مولا بہتا دیوے، آ جھولی چکی کھلوتا۔ مولا تہانوں اتنا کو رزق دیوے۔ مومن جے وسدا مومن نوں نہ نہ ویکھے، سڑ جائے، اوہ اندروں بڑا منافق ہوندا جیہڑا مومن نوں ویکھ کے سڑ۔ مومن وسدا ہی سوہنا لگدا جے۔ ہاں، اوہ بندہ حرام دا ہوندا جیہڑا مومن نوں دیکھ کے جل جائے۔ تہاڈے کنارے تے وی بڑے ذاکر نیں، تسی وی کھلارو۔ جیہڑا اک واری خراب کردا، اوہنوں کہہ جا میاں، ہور نوں سد لینے۔ آ چھوٹے مسکین وی مولا دے ہی ذاکر نیں۔ ہاں، ایہہ لنڈے چوں نہیں پھڑ کے آندے، ایہہ وی امام دے ذاکر نیں۔ تہاڈی زندگی ہووے بھائی، ناراض وی نہ ہونا، حق دی آواز ہے۔ ایہنوں کھلاریے تے کم بننا۔ اجے وی ذاکر ہے نیں، ذاکر اجے وی بہت نیں۔ دکاندار وی بڑے نیں۔ ہن جیہڑا ہے ہی دکاندار، اوہنے تے دکانداری چمکاؤن نوں 72 سیٹری وی لیاؤنی شاہ جی۔ ہاں جی، ویگناں وی لیاؤنیاں نیں تے کئی کچھ کرنا ہے۔ لیکن مینوں دکھ لگدا ہے اس گل دا، اک عبادت ساڈی رہ گئی ہے، صرف فقط اک عبادت، ہور کوئی نہیں، جیہدے صدقے چ یقین کامل ہے لنگھاں گے۔ باقی ایہہ بندہ ایتھے بیٹھے، سارے بیٹھے، بانہہ تے کھڑی کرو، میں بڑا متقی ہاں۔ کتے نہ کتے چھٹا ضرور پے گیا ہے۔ بس ایہو ہی ہے، ایہو ہے جیہدے صدقے چ پار لے۔ اینوں ذرا پیار نال کریا کر، بڑی سوہنی کہانی بنے گی، بڑی سوہنی بات بنے گی۔ گل سنا لاں بابا جی؟ خیر۔ ایہہ بادشاہ دی چوکھٹ ہے، سر رکھ دتا، گل ختم ہو گئی۔ سر رکھ دتا، بیٹھ۔ مولا تہاڈی چوکھٹ، بہت بڑی گل، طعنہ ماریا ہے۔ تہاڈے لئی گل کوئی نہیں، میرے لئی بڑی وڈی گل ہے۔ بادشاہ بناؤ، ایہہ رات مکن تک بناؤ۔ اگر رات مکن تک نہ بنایا نا، دن چڑھ جانا ہے تے میں ایتھے پیا رہنا ہے، لوکاں نے دیکھنا ہے، میں نہ کچھ کھانا ہے نہ کچھ پینا ہے، ایتھے مرنا ہے۔ بادشاہ بنائے گا تاں ایتھوں اٹھ کے جاواں گا، نہیں تاں میرا سر پیا ای۔ اوہ راجا جیہڑا سندا پیا، اوہ قریب آیا، اس آکھیا، سر چومیں نا، اٹھ نا، اٹھ، اٹھ۔ جی، کے منگدا پیا؟ بادشاہ۔ اپنا لباس دیکھے؟ اس آکھیا، جی دیکھیا۔ اپنی شکل دیکھی؟ جی روز ویکھنا۔ حیثیت دیکھی؟ جی ویکھنا۔ تے بادشاہی منگدا پیا؟ اس آکھیا، تیرے کولوں تے نہیں منگدا۔ توں مینوں دے سکنا ہے؟ توں تے حیثیت دیکھنی ہے۔ میں انہاں کولوں منگنا پیا جیہڑے نیت ویکھدے نیں۔ جوانی مانے، جوانی مانے جے سمجھ آندی ہے زبان۔ ایتھوں کھلونا نہیں، ایتھے اگے آ جاؤ۔ کھلونا کسے بندے نہیں، ایتھے اگے آ جاؤ۔ جوانی نصیب ہو جی، تسی جیو، تہاڈی زندگی ہونے۔ کوئی نوکری پسند آ رہی ہے جناب نوں؟ میں نیت آلیاں کولوں منگدا پیا، میری نیت اوہ بہتر جاندے نیں۔ اس واسطے میں تیرے کولوں تے نہیں منگیا۔ جدوں تیرے کولوں منگاں گا، نہ دیویں۔ راجے نوں غصہ آیا، گل مکائیے بھائی، آ گئے، نہ آؤندے تے جدوں تک نہ آؤندے میں پڑھنا سی۔ سید ہوون دے ناطے تے وڈا ہے، ہن میرا چھوٹا بھائی ہے۔ سید ہون دے ناطے سر دا تاج ہے۔ اک دین دا وی بچہ سادات دا ہے، امتی دا باپ ہے، اگر امتی حلال دا ہووے تاں۔ ہاں، بالکل، بالکل، پکی ٹھٹھی بات ہے۔ بس مکائیے بات۔ اس تماچا ماریا راجے نے، اپنی نوابی، اپنی امیرت تماچا ماریا۔ اس آکھیا بھئی گل سن راجا، اگے پتہ نہیں ملنی سی کہ نہیں ملنی، ہن ملنی ہے۔ اب پہلے پتہ نہیں لبھنی سی یا نہیں لبھنی، پہلے پتہ نہیں بتی جانی سی یا نہیں جانی سی۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ یا علی۔ حسینیت۔ یزیدیت۔ برائے صحت و سلامتی مومنین و مومنات بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ توجہ ہے قبلہ؟ اس آکھیا پہلے پتہ نہیں ملنی سی کہ نہیں ملنی، ہن ملے گی۔ اس آکھیا توں پاگل ہے، میں تاں تینوں ایویں مار بیٹھا، توں گلاں ہی الٹ پیا کرنا، تینوں ایویں مار بیٹھا، پاگل ہے یار، معافی دیویں یار توں۔ اس آکھیا، نہ نہ، پاگل شاگل میں کوئی نہیں۔ مینوں پاگل آکھن والا خود پاگل ہو سکدا ہے۔ اس آکھیا، بھئی میری گل یاد رکھیں، جدوں تینوں بادشاہی ملے نا، مینوں دسنا۔ اس آکھیا، مل گئی تے توڑ تیرے گھر آ کے دساں گا۔ ہائے، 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 ہائے۔ ایہہ ہن بادشاہ دی چوکھٹ تے سر رکھ دتا ہے۔ پہلوں منگدا پیا سی بادشاہی، ہن کی کہہ رہیا؟ بادشاہ رضا، تہاڈے کولوں منگیا، جھنکاں تے پچھے وی بڑیاں کھا کے آیا، تیرے دروازے توں وی جھنکاں ہی پینیاں، تماچے لگنے، ایتھے کیوں آیا؟ بادشاہی دینی تسی دینی، نہیں دینی تسی دینی، اس کیوں ماریا ہے؟ یا بادشاہی دے یا میرا جرم دس۔ تیری جوانی سلامت ہووے۔ میں بسم اللہ کراں چا، میں بسم اللہ کراں، بھلا ہووے جی، بسم اللہ کراں چا۔ یا بادشاہی یا جرم۔ سوں گیا، نیندر چ ٹر پیا، ٹورن والیاں ٹور دتا۔ اچھا، جیہڑے بندے نیندر چ ٹردے، اوہ گواہی دینا، سیانے اوہ ایڈے ہوندے نیں، اوہ کوٹھے توں ڈگدے نہیں، پوڑیاں لا رہے نیں۔ اوہ کدی مطلب اوہ نقصان کوئی نہ۔ ایہہ تاں ہن سیالکوٹ ہے، تہانوں پتہ ہوئے گا، میں تاں کدی چول کھادے ہی نہیں۔ اللہ اکبر۔ ٹھیک ہے بھائی، تسی سچ آکھدے ہو۔ اوہ میرے کول سیالکوٹوں دو تن دوست گئے تے راتی میں کھانا شانا پکا کے، انہیں کہیا، "چاول ہے؟" میں کہیا، "ایہہ کی؟" انہیں کہیا، "جی، اوہ بندہ ہی نہیں جیہڑا رات سیالکوٹ چول نہیں کھاندا۔" میں کہیا، "بھائی، اگے آواں گے تے پکا لاں گے، باقی تہاڈی ریت ہے جی۔" اس آکھیا ملی تے فیر چوکھٹ تے سر بادشاہی، ٹر پیا، ختم۔ ایہو بات یاد کرائیں، گھنٹے چ پڑھاں گا، جیہڑی مکا دتی۔ اتے پہنچا دتا سرکار نے۔ دروازے تے سر ہے، بیٹھے۔ دن چڑھیا، دروازہ کھلیا، کچھ لوگ آئے، انہاں اٹھایا، "بھائی جی، جی اٹھو جی۔" اٹھ پئے، "آؤ۔" نال لے کے اوہ غسل کرایا، سوہنے کپڑے پہنائے، "ایہہ پاؤ جناب۔" "اچھا جی۔" "ایہہ ناشتہ کرو۔" ناشتہ کر کے، سوہنے کپڑے پا کے، "اٹھو۔" "کدھے؟" "اٹھو، اٹھ، چلو۔" نال لے کے ٹر پئے، دربار لے، او کرسی، او میز، ایہہ دربار، بادشاہی کرو، اسی تہاڈی رعیت ہاں، حکم کرو۔ جیہڑی زبان نہ بولی دکھ لے کے ٹرساں۔ میں بات ختم کیتی بیٹھا، بسم اللہ کراں۔ بادشاہی۔ اس آکھیا، میں فقیر ہاں۔ اس آکھیا، جو مرضی ہوویں گا، اوتھے بہہ بادشاہی کر۔ میں فقیر۔ اس آکھیا، آرام نال بیٹھ جا، جد تیری عزت جو کرنے پئے تے ساڈے کولوں عزت نال ہی بہے گا۔ توں عزت نال نہ بیٹھا، آرڈر سخت نیں، بھا اسی تینوں لینا۔ ہاں، جیہڑے سمجھدے بیٹھے ہو۔ تے جد تیری منت کرنے پئے تے بہہ جا، بندے دے پتراں طرح اوتھے بہہ جا، تینوں بادشاہی دینے پئے، تینوں کی کہنے پئے بھئی ایتھے ٹھوئے لڑاؤن لگ پاؤ۔ اوتھے بہہ۔ اوہنے کہیا، بہہ جانا، کوئی گل وی دسو بھئی کیویں؟ اس آکھیا، ساڈا بادشاہ مر گیا۔ بادشاہ خون ریزی وی کردے ہن، بادشاہ ڈنڈی وی ماردے ہن، وڈے بندے دے نال رل کے غریباں دے حق وی کھاندے ہن۔ جیہڑے بندے نوں سمجھ نہیں، سویرے، رات نوں کھول کے ویکھیں نا نیٹ، سی ڈی لاویں چلدی ہوئی جیہڑی پچھے، تینوں دیکھ لئے گا، غریباں دے حق کھان والے تینوں سامنے دسدے پئے ہون گے۔ کئی دسن گے، اپنی جگہ بچاؤن واسطے لکھاں دا قتل، حق ہی کھانے، ہور کی۔ ہاں، اپنی بچاؤن واسطے، جیویں اتوں لکھا کے لیائے نیں، رہندی دنیا تک ایہناں ہی رہنا ہے۔ لیکن اک گل دا میں بڑا خوش ہویا۔ ایہہ پچھے اک سیالکوٹ مجلس سی کھروٹے، تے میں، انہاں ضد لا لئی جی آخر پڑھنا، تے میں کہیا اچھا ٹھیک ہے، چلو میں آخر پڑھدا۔ اوہ انہاں نے اوہ سی ڈی لائی تے میں ویکھدا رہیا، سارا دن ہی بہہ رہیا۔ اوتھے میں بندے ویکھے پشاور توں پراں دے، جیہڑے بندیاں نوں پچھیے بھئی مولا علی کون؟ اوہ کہن سانوں نہیں پتہ۔ امام حسین کون ہے؟ ہم نہیں جانتا کون ہے۔ انہاں بندیاں دے منہ دے وچوں، علوی نے اوتھے بیٹھیاں سنیا ہے، انہاں بندیاں نے آکھیا، یزید والے کم کردا پیا ہے نا۔ حسین ایڈا تماچا مار کے گیا، حسین دس گیا، جداں کوئی نسل پھرے گی، یزید والے کم ہون گے۔ جیہڑے بندے نوں اجے وی سمجھ نہیں تے بولن دی عادت نہیں، خدا اوہدی زبان کھول دیوے تے بول پوے۔ حسینیت ایڈا وڈا تماچا ماریا، یزید نے آکھیا، حسین، میں تیرا نام مٹا دیاں گا، مینوں من لے۔ شبیر فرمایا، توں میرا نام کی مٹاونا؟ یاد رکھیں، میں حسین تیرا نام گالی بنا دیساں۔ تیری جوانی سلامت ہووے چا، تیرے بچیاں دی زندگی ہووے چا۔ جی بسم اللہ۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ یزیدیت۔ یزیدیت۔ کل ایمان 1.25 لکھ، نعرہ حیدری۔ تہاڈا بھلا ہووے۔ انہاں کہیا، بہہ جانا، کوئی دسو تے سہی ہویا کی؟ انہاں کہیا، ساڈا بادشاہ خون ریزیاں، امیراں دے نال لگ کے غریباں دا کئی کجھ کردا۔ بادشاہ مر گیا، اسی ساریاں نے صلاح بنائی بھئی اپنے ہتھ جس نوں وی چنیا ہے، اوہنے بیڑا غرق ہی کیتا ہے، اسی نہیں چننا۔ استغاثہ پاؤ خاں امام رضا دے دربار وچ۔ تہاڈا بھلا ہووے، او جیہڑیاں زباناں بولدیاں، او امام زمانہ تہاڈی زندگی کرے، جیہڑے ہتھ بلند ہن، بسم اللہ کراں چاہیے۔ اگے آ جا، سوچ نہ، میں تینوں بڑی دیر دا لبھدا پھرنا۔ تیرے نسدے دا وی پتہ نہیں لگدا تے تیرے لبھدے دا وی پتہ نہیں۔ ایہہ بھج جاندا جے، گڈی چ بھجدا ہے، گڈی چ۔ آپے من گیا، ایہدیاں ایہہ گلاں بڑیاں چنگیاں۔ اللہ اکبر، سدا جیو۔ اس آکھیا جی اسی رات استغاثہ کیتے، ہر بندے نوں سرکار استغاثے چ فرمایا، جیہڑا میرے دربار دے پاسے تہاڈے شہر دا دروازہ ہے نا، اوہنوں کھولنا۔ جیہڑا بندہ پہلوں نظر آئے، اوہنوں لے آؤنا۔ میں رضا تہاڈا بادشاہ بنا کے ٹوردا پیا۔ میں بسم اللہ کراں۔ جناب تخت تے سنبھالو تے بادشاہی کر۔ بہہ گئے۔ ہن جیہڑا ہائی فقیر بہہ گیا تخت۔ انہاں کہیا، جی کوئی ڈیوٹی شیوٹی، کوئی کم شم کوئی؟ اس آکھیا، نہ، کوئی کم نہیں۔ دیانتداری نال کرو، جو وی کرنا ہے دیانتداری نال کرنا ہے، کسے دا حق نہیں کھانا۔ اگر کسے غریب نوں کسے امیر نے تکلیف دتی تے میں تاں اونج ہی فقیر ہاں، میں تہاڈا کی کرنا؟ ہتھ پھڑ کے بادشاہ دے دربار چ لے جاں گا۔ ہائے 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 ہائے۔ میں بسم اللہ کراں، فیصلہ بادشاہ کولوں کراں۔ انہاں بنایا تے اوہ بہتر جاندے نیں۔ امام دے دربار چ شکایت کراں گا جس بندے نے کسے نوں تنگ۔ دنیا ہی خوش، لوگ ہی خوش۔ وزیراں مشیراں صلاح کیتی، ایتھے ہی بیٹھا رہندا اے۔ ایہنوں کوئی کڈھو باہر کتے شکار شکور تے، کوئی ایہنوں لائیے کسے پوڑی والے پاسے، ایتھے بیٹھا اے تے گل ہی نہیں سندا کسے پاسے۔ بادشاہ سلامت، اوہ بادشاہ شکار کردے؟ اوہناں کہیا، جی اوہ ہور بادشاہ نیں جیہڑے کردے نیں۔ ہن تے بادشاہ دی مہربانی، اوہناں بادشاہ دے دتی، سوہنی گزردی پئی ہو رہی۔ اوہو چلو نال ہی چلے چلو۔ اچھا بھئی چلو، مجبور کر دے تے چلو، ختم۔ میں ساری گل ختم کر دتی، ادھا مضمون کٹ چھوڑیا صرف، کیونکہ میرے بعد وی میں ہی پڑھن والا۔ اللہ اکبر۔ اوہ جناب شکار کردے کردے نا قبلہ، اوسے راجے دی ریاست چ پہنچ گئے۔ گل ہے نا پہلی ذہن دے وچ۔ اوہ راجے نوں پتہ لگا بادشاہ آیا اے۔ اوہ دوڑیا بندے نال لے کے، بسم اللہ بادشاہ۔ ادھروں ایہدی دید پئی، ایہنے پچھان لیا۔ اوہنے کہیا، اوہو، اچھا، آؤ بسم اللہ، راجہ صاحب آؤ۔ کیویں؟ جناب دا کھانا اج میرے ال۔ ایہہ دیکھو، موڑنا نہیں۔ اوس کہیا، نہیں، تینوں موڑنا تے نہیں، تینوں کیوں موڑنا؟ لیکن اک شرط اے۔ جی دسو۔ ایہہ وزیر مشیر جتھے مرضی بہا کے کھلائیں، توں اور میں اک کمرے چ کلے۔ ہاں ہاں ہاں۔ اس آکھیا، جی میں ہور کی چاہنا؟ بادشاہ آکھیا، چل تے سہی۔ سارے بہہ گئے، گل ختم۔ کمرے دے وچ لے آئے، کھانا لگ گیا۔ بادشاہ، بسم اللہ، کھانا کھاؤ۔ بادشاہ آکھیا، کھانا کھانا، پہلاں مینوں غور نال ویکھ کے دس نا میں کون ہاں۔ انہاں کہیا، جی تسی بادشاہ ہو۔ فرمایا، نہیں، غور نال ویکھ۔ جی تسی بادشاہ ہو۔ فرمایا، غور نال ویکھ۔ جی نہیں مینوں سمجھ آندی پئی۔ فرمایا، اک مقام سرکار امام رضا دی چوکھٹ تے شام دے ویلے اک فقیر بادشاہی پیا منگدا۔ تیری جوانی سلامت ہووے، جیہڑیاں زباناں ہلدیاں پئیاں نیں۔ بادشاہ حسین تینوں رنگ لا۔ اک فقیر بادشاہ دے دروازے تے بادشاہی پیا منگدا ہا۔ راجے دیکھ کے مر گئے۔ ہاں جی، معاف کر دیو۔ راجے نوں اپنا کم یاد آیا، اسے بادشاہ دے نام تے معاف کر دیو۔ اوہنوں فرمایا، راجہ نہیں، نہیں، ایتھے نہیں، میرے پیر نہ پھڑ، ایتھے میرے سامنے بیٹھ، میں تیرا شکریہ ادا کرنا اے، تیرے تماچے نے مینوں منگن دا ول دس دتا۔ میں بسم اللہ کراں چا، تیری زندگی ہووے۔ ایتھے اک دن نہ ملے، چوک چ کھلو کے سائیاں دا وی گلہ شروع کر دیندا۔ مجھے نوں چار بکریاں تے چھ مجھاں دے دتیاں، دیکھو جی سانوں کٹا سی اوہ وی مر گیا۔ ایتھے گریبان چ پہلے منہ پا کے ویکھیے، پھر سائیاں دا گلہ کریے کہ ساڈا بوتھا منگن والا ہے۔ ایہہ انہاں دی کریمی ہے جیہڑے دیندے پئے نیں۔ ایہہ انہاں دی لجپالی ہے۔ علی ولی اللہ وی بندہ پڑھے تے عید دی نماز پڑھن جائے، اوہ وی اس لے جائے جس لے مولوی ختم کیتی بیٹھا۔ گل بندی تے نہیں؟ ناراض وی نہ ہونا۔ علی والے بیٹھے ہو، نمازی بیٹھے ہو، جیہڑے غفلت کردے نیں، پڑھیا کرو، نماز ہے ہی ساڈی۔ خراسان دے پہاڑاں دے دامن چ اسے غریب نوں زہر مل گئی۔ میں بسم اللہ کراں۔ اک جملہ بس، بھائی نوں وقت دینا۔ جی بابا، بسم اللہ۔ 2 دن پہلاں میرے بادشاہ دی شہادت ہوئی۔ کوشش کریں، اکھ نہ وسے، ہائے ضرور کریں، رون والی شکل ضرور بنائیں، تاکہ ماواں دھیاں شام ہوندی پئی تیرے تے راضی ٹر جان۔ واہ واہ۔ خراسان دے پہاڑاں دے دامن وچ تیرے غریب امام نوں زہر ملی۔ ہائے ہائے۔ بالکل قطعاً دیر نہیں۔ اک غلام کول ابو سلط، اس نوں سڈے۔ جی بادشاہ۔ یار ہرثمہ سپہ سالار نوں بلا۔ مولا، اوہ تے دشمن دی فوج دا سپہ سالار ہے۔ فرمایا، مومن ہے، تقیہ کیتی بیٹھے۔ اوہدے دروازے تے جاویں، زنجیر نہ کھٹکھٹاویں، کھلو جائیں، محبت دا ثبوت دیسیں۔ رات دا ویلا، ٹر پئے، ختم۔ سیاہ رات، اندھاری گھل پئی، ایندے دروازے تے پہنچا تے بارش لہہ پئی۔ دق الباب نہیں کیتا، کھلوتا، ایہہ باہر آیا۔ انجے ہتھ ودھا کے آہدا، یار گل نہ لا، مل گئی ہے غریب نوں زہر؟ واہ، جیہڑے پنن آئے بیٹھے ہو، شام دا ویلا ہوندا پیا ای۔ بسم اللہ کراں، جیہڑے فقیر بن کے آئے بیٹھے نیں، فقیر بن کے آویں تے خیرات ملنی ہے۔ کوشش کریں اس دربار چ آویں تے اکھ دا وضو ضرور کر کے جاویں۔ کوئی پڑھے، انجے اٹھ کے نہ ٹر جائیں۔ بڑے مقدر آلی اکھ ہے جیہڑی زہرا دے پتر دے غم وچ وسدی۔ اس اکھ دا پتہ قبر چ لگسی، کتنا قیمتی روون ہے۔ ہائے ہائے۔ مومن سجن جداں لہا کے ولدن، مومن دی قبر سرہاندی روون دا آواز آندے۔ مومن پچھدے، کون بزرگوارو؟ مینوں تاں سجن چھوڑ گئے۔ آواز آندا، سنجان، اکبر دا بابا ہاں۔ دنیا چ بڑا رنا ہے، گھبرا نہ، قبر چ تیرے وارث آ گئے، ہن روون نہ دیساں۔ آہدا، مل گئی غریب نوں زہر؟ آہدا، میں امام دے کولوں آیا، توں دور بیٹھا، کیں ڈسیا ای؟ آہدا، مینوں اس بی بی ڈسیا جیہڑی آہدی ہے، میرے روون دا ٹکانا ہک نہیں۔ کدی کتے روندی ہاں، کدی کتے روندی ہاں۔ آہدا، تے ٹر امام دے کول۔ بابا جی آئے، اگے ڈٹھا، امام دیاں اکھاں وسدیاں پئیاں۔ قدماں تے ہتھ لا کے آہدا، بادشاہ، زہر دا سیک ہے؟ فرمایا، نہیں، ایہہ جد دا ورثہ ہے، ایندا سیک نہیں۔ مولا روندے ہو؟ فرمایا، دیر نال کیوں آئے؟ آہدے، مولا تہاڈی قسم ہے، بارش لتھی ہوئی ہے، اندھاری گھلی ہوئی آئی، راہ نوں راہ نہ لبھدا۔ سرکار فرمایا، جیہڑے رستے توں آیا ہیں، راہ پہلوں ڈٹھا؟ مولا، کئی مرتبہ ڈٹھا ہے۔ سرکار فرمایا، آیا ہیں تے نال بھیناں تے کوئی نہیں، آیا تے نال دھیاں تے کوئی نہیں، مردا ہیں؟ جی بادشاہ۔ غریب رو کے آہدا، میں رونا ہک او ہے جنوں راہ نہیں پیا لبھدا۔ کوئی بیٹھے ہو مصائب دے عاشق یا کوئی نہیں؟ ہک او جنوں راہ نہیں۔ مولا، او کون؟ سید آہدا، میری انگلی دے درمیان ویکھ۔ جیہڑا دید پئی ہے بابا جی، ساوا دے پہاڑ ہن۔ ہک کنیز ہے، ہک سائن ہے۔ اللہ جاندا اندھاری گھلی ہوئی ہے۔ آہدا، مولا، منہ تے ماتم کر کے آہدا، بھلدا یا تیری بھین ہے؟ سید آہدا، روندا اسے واسطے ہاں، بھین ہی میڈی پاندی ویکھ، میں ہی دنیا توں ٹریا وینا۔ واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے بھئی تہاڈا، بھلا ہووے، اللہ تہاڈی عبادت قبول فرمائے، سدا جیو چا۔ واہ بھئی واہ، ایہو ہی حق ہن جیہڑے ادا کر چھوڑن۔ ایڈا پندھ کیتس تے جیندا ہی نہ ملساں۔ چند وصیتاں امام نے کیتیاں، انہاں دے متعلق غسل و کفن امام نوں انہاں دے مطابق مل گئے۔ رضا دی بھین ٹردی آئی، اک وین کرن لگا۔ ساوا اک ایران چ بستی ہے، ظاہر ویکھائے، جیہڑے نہیں گئے مولا لے جائے۔ اتنی دیر تک موت نہ آوے جتنی دیر تک بادشاہ دی نگری نہ ڈیکھو۔ اس نگری دے باہر اک رات گزاری بی بی نے۔ اج جاؤ، بڑیاں پیاریاں سڑکاں بنیاں، بہت خوبصورت شہر ہے، لیکن جدوں دی میں گل کرنا، ادوں راہ کوئی نہ لبھدا۔ رات گزاری ہے، دینہہ مصلے تے بیٹھی ہے، صحن تے دائی نوں آہدی، نماز مکائی کھڑی آں، دائی سواری لے آ، ٹر جلاں۔ دائی چپ رہی۔ بی بی آہدی، دائی سواری لے آ، ٹر جلاں۔ دائی چپ رہی۔ بی بی آہدی، دائی مینوں سمجھ آ گئی، ساڈی خونی رشتہ دار تے نہ۔ دائی تھک پئی ہوسیں۔ توں اچھا سواری آن ڈے، اتھائیں ٹک پو۔ میں تیرے نال وعدہ کرنی آں، جے رضا جیندا مل پیا، میں تینوں عزت نال وطن لے جاساں۔ منہ تے ماتم کر کے آہدی، سواری کتھوں لے آواں، سواری مر گئی آئی۔ بھکھ پیاس دی وجہ توں تیری سواری مر گئی۔ بی بی آہدی، جے سواری، بسم اللہ کراں، پچھ توں خراسان کتنا ہے، قم کتنا ہے؟ دائی پچھ کے ول آئی۔ سین دائی مری، خراسان 850 میل دی منزل۔ میرا پڑھنا سوکھا، تیرا ہائے کرنا سوکھا۔ قم 90 میل دی منزل۔ بی بی آہدی، قم تک پیدل ٹراں، نال ٹرسیں؟ آہدی، بسم اللہ، جدے ونجنا ہے میں نال آساں۔ دائی آہدی، میں نال ٹردی آئیں۔ 9 میلاں دے بعد پہاڑاں تے بی بی دے پیراں دے رنگ تبدیل تھیونے شروع کیتے۔ جیہڑا بندہ اجاں بھی نہیں سمجھیا تے علی ولی اللہ پڑھدے، ماتم اوندے مذہب وچ جائز ہے، سنی بھرا بے شک ہائے کر دین۔ جیہڑا شیعہ بیٹھا ہے، 12ویں دے زبانوں جملہ سن، 12واں امام فرمیندے، میڈا سلام ہووے اس شاہزادی تے جیہڑی آپ ٹر گئی ہے، پیراں دے نشان پتھراں تے چھوڑ گئی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ واہ واہ، ایہو ہی حق ہن جیہڑے ادا کر چھوڑے جے۔ قبلہ سفر کردے آندے ہن، 23 میل دی اچی پہاڑی۔ دائی آہدی، سین بڑی اچی پہاڑی ہے۔ ولا ماریں تے بہوں زیادہ بندے، کے حکم ہے؟ فرمایا، دائی اسے پہاڑی تے ٹر۔ واللہ بہوں لمبا بندے۔ اللہ جاندا ہے، پہلا قدم بی بی نے چایا، پچھوں ہک مائی ہکل ڈتی ہے، بی بی، اللہ دا ناں ای، رک جائیں، بی بی رک جائیں۔ بی بی رک گئی، قریب آئی۔ ہاں، دور دی وستی لگنی، اجنبی لگنی۔ بی بی منت لا، اس رستے تے نہ جا۔ کیوں؟ بی بی تینوں پتہ نہیں، اس رستے تے ہک شیر رہندا ہے۔ بی بی آہدی، اچھا؟ ہاں، شیر رہندا ہے۔ اوہ شیر تینوں کجھ نہیں آہدا؟ آہدی، بی بی آہدا ہے، میرا اتھائیں ایہہ زمین ہے ساری، روز آنی۔ اچھا، شیر جداں تیرے تے حملہ کردا تے توں کیا کرینی؟ کیویں بچنی ہے؟ مینوں تاں دس۔ مینوں واللہ بہوں زیادہ پونا، مجبوری ہے، میں اسے راہ توں جاونا۔ آہدی، بی بی تیری قسم ہے، جیہڑے ویلے حملہ کردا ہے نا، میں اس ویلے ہکل مرینی ہاں، نجف دا والی، تیری ہائے توں میں صدقے جاواں، میں بسم اللہ کراں چا۔ نجف دا والی، جی بسم اللہ کراں۔ حاجی صاحب، نجف دا والی، آہدی میں ہکل مرینی، نجف دا والی، جلدی میڈی مدد نوں آ۔ بی بی تیری قسم ہے، جڈاں میں نجف دے والی دا نام چینی، جتھے ہوندا ہے شیر، شیر سلام کر کے مینوں ٹر ویندا ہے۔ بی بی آہدی، راہ چھوڑ، جے نجف دے والی نوں جاندا ہے، پھر میرے رضا نوں بھی جاندا ہوسی۔ بسم اللہ، بسم اللہ، شامل ہوویں، شامل ہوویں، زندگی دا پتہ نہیں ہے، شامل ہوویں۔ کیہڑے موڑ تے مک جانی ہے۔ 5 منٹ پڑھنا ہے میں، عزت مآب نوں وقت پیا دینا۔ جی میرا سردار۔ فرمایا، رستہ چھوڑ۔ اگر نجف دے والی نوں جاندا ہے تے میرے رضا نوں جاندا ہوسی۔ جملہ ای او بزرگو، مہربانی کرنا، ہر بندے دا خیال تہاڈے پاسے، ناراض بھی نہ ہونا، مصائب ہے۔ اللہ تہاڈی زندگی کرے۔ اللہ جاندا ہے، دھیاں آلیو، سین بھی ٹر پئی تے دائی بھی ٹر پئی۔ غلط پڑھاں شبیر دا ذاکر، نواں قدم، سیدزادہ تیری جد دی قسم ہے، رضا دی بھین پہاڑ تے چایا، مینوں نہیں پتہ، میں نہیں جاندا بی بی نوں کے بنیا ہے۔ جتھوں پہلا قدم چایا، رضا دی بھین اتھاں آ گئی۔ دائی منہ تے ماتم کر کے آہدی، او جنگلاں چ رل کے مر ونجے، تینوں غسل کون ڈیسی، تیری قبر کون بنیسی؟ ایڈے بسم اللہ کراں۔ جنہاں دے سینے دکھدے نے، انہاں دا اپنا نصیب ہے۔ جنہوں منگن دا ول آندے، میں بسم اللہ کراں، بچیاں دی زندگی ہووے۔ واہ بھئی واہ۔ جی بسم اللہ حاجی صاحب، لکھ واری آکھاں جی، پھر آکھ دینا۔ بس دو وین اور ختم۔ اللہ جاندا ہے، ٹر پئی۔ دھیاں آلیو، اگے دائی پچھے سائن۔ اللہ جانے کیویں پہاڑ دا پندھ کردی آندی۔ ادھ پہاڑ تے آن کے دائی دے قدم رک گئے۔ بی بی آہدی، دائی خیر ہے؟ فرمایا، خیر نہیں، او سامنے رات جنگل دا شیر بیٹھے۔ بی بی، بیا رستہ کوئی نہیں، ایہہ رستہ ہے، رستے تے بیٹھا ہے۔ جیہڑا بندہ اجا نہیں سمجھیا، بزرگ بھی سمجھ گئے، جوان بھی، جیہڑے بچے بیٹھے ہو، انہاں نوں ڈسن واسطے گل پیا کرینا اے۔ او شیر آئی جیہڑے 17 شیر امام موسیٰ کاظم واسطے زندان چ بھیجے آ۔ امام 16 نوں فرمایا، اے چھوٹا اس ویلے، 16 نوں فرمایا، ہنے دروازہ کھلسی، میں دروازے چ کھڑساں، تسی آزاد تھی ونجائے، لیکن میڈا اک کم کرنا نے۔ آہدے، مولا حکم کر۔ سیدزادہ، 25 رجب نوں اک میت آونا ہے جس زنجیر پائے ہوئے ہونا۔ او پل بغداد تے لوگ بے وارث کر کے سٹ ویسی، پہرا ڈیوائے۔ او جتنی دیر تک میرے وارث، جی بابا، جی بابا، ذرا کہ مولا تیرے رزق تے اضافہ فرمائے۔ مولا تیری بسم اللہ کراں۔ جی بابا، جوانی نصیب۔ میں لکھ واری آکھاں بچے نے۔ اللہ زندگی کرے، کسے غم وچ ہی نہ رہو۔ اک غریب دا میت آسی، پہرا ڈیوائے۔ جیہڑا چھوٹا شیر آئی، گل اس واسطے کیتی۔ سوہنا استقبال کیتا ای، 2 یا 3 منٹ ہور پڑھنا ہے، تفصیلاً وت کسے ویلے ہور ہوویا تاں میں تفصیلاً سنائیاں، بس اتھاں ہی ختم، عبادت ہو گئی۔ اللہ جاندا ہے، او دھیاں آلیو، خدا جاندا ہے۔ اے جیہڑا چھوٹا ہا، 16 دی گل سنی ہے، 16 خوش ہو گئے، امام دا کوئی کم کریساں۔ ایہہ جو بچہ نیڑے لگا آیا اے، امام دے قدماں تے سر مارنے شروع کیتے۔ امام بہہ گئے، پیار کر کے فرمایا، توں کیوں رونا ایں؟ آہدا، اپنے مقدر نوں رونا۔ اج میں وی جوان ہوندا، انہاں دے نال توں میری ڈیوٹی لیندا۔ کنڈ کر، جیہڑا دا روویں نہیں آندا، موج دا ڈیکھیں۔ مولا، میں بچہ جو آہی، میرے مقدر میری کوئی ڈیوٹی نہیں۔ سید آہدا، تیری انہاں نالوں بھاری اے۔ آہدا، مولا حکم کر۔ غریب آہدا، در کھلسی، توں اج دے بعد قم دے پہاڑاں چ ٹر ونج۔ غریب آہدا، اک موسم آسی، میری اک دھی رلدی انہاں پہاڑاں چ آسی۔ اوہنوں دسیں، جنہوں ملن آئی ایں، بھرا نوں زہر مل گئے۔ جوانی مان۔ میں بسم اللہ کراں۔ مولا تیرا پرسہ قبول کرے۔ اکبر دا بابا عزت زیادہ ڈیوی۔ جی بسم اللہ کراں۔ آخری وین۔ تفصیلاً وت کسے ویلے۔ جی سردار۔ اللہ تیری زندگی کرے، اگلی سطر سن سکدا ایں؟ جے سن سکدا ایں تے برداشت کر۔ ایہہ شیر رستے تے بیٹھے، رضا دی بھین دائی نوں آہدی، اینوں آکھ راہ چھوڑے، میں سیدزادی آں۔ او تیری زندگی ہووے، آکھیا ای تے سن سطر، میں بسم اللہ کراں۔ او مولا تیرا پرسہ قبول کرے، او جوانی تیری نصیب ہووے۔ میں بسم اللہ کراں جی، او کسے غم چ نہ روویں۔ اللہ جاندا اے، دائی اگے ودھی آئی اے، سنیں جے سن سکدا ایں۔ فرمایا، رستہ چھوڑ دے، میری کنڈ دے پچھے بڑی پردے دار بی بی I. شیر گاج ماری اے، دائی آہدی، بی بی حملہ پیا کریندا اے۔ بی بی آہدی، اینوں آکھ مسافر سیدزادی آہدی پئی اے، میرا راہ چھوڑ دے۔ اینوں آکھ اک رلی ہوئی سیدزادی پئی آہدی اے، میرا راہ چھوڑ۔ اینوں آکھ رضا دی بھین پئی آہدی اے، میرا راہ چھوڑ۔ کنڈ کر بہو، تیریاں دیواراں تے مصائب دی سطر لکھ کے ٹرساں۔ اللہ جاندا اے، دائی اگے ودھ کے آہدی اے، متاں طاقت تے مان کریں، تینوں علم نہیں، میری کنڈ دے پچھے رضا دی بھین پئی آہدی آئی۔ رضا دی بھین دا نام آیا، شیر پہاڑ نال ٹکر ماری اے۔ دائی آہدی، سائن جنگل دا حیوان مر گیا۔ بی بی آہدی، مینوں گل لا۔ دائی، میرا رضا ماریا گیا، او میرا بھرا ماریا گیا، ایہہ مینوں ویر دی مکان ودی دیندی آ۔